حضرت ذی وقار سفر المظفر دے حوالے نال اس مہینے دے اندر اکثر اولیاء کرام دے عرس منائے جاندے نے۔ یعنی جس دن اللہ دا ولی اس دنیا تو تشریف لے کے جاندہ ہے، پھر سال بعد اسی دن اس دا عرس مناندے نے۔ اے سال ثواب دیا محفلاں سجدیاں نے، اور اسے تو ہی اے جڑے لوگ اپنے ماں باپ رشتہ دار بہناں بھائیاں دا ختم وہ بھی سالانہ اسی طرح ہی کراندے نے۔ بہرحال اولیاء کرام انہاں دے اکثر اس مہینے دے اندر عرس منائے جاندے نے۔ پاکستان دی سرزمین تے حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ آپ دا بھی عرس پاک شروع ہوئے۔ اس حوالے نال بھی یہ نفوس قدسیہ اللہ دے نیک بندے اور صالح بندے یہ وہ نے جڑے محسن انسانیت نے، انساناں تے انہاں دے بڑے احسانات نے۔ حضور داتا علی حجویری رحمت اللہ علیہ جدو تشریف لے کے آئے تو اس علاقے دے اندر کوئی ایسا نہیں تھا جڑا کوئی اللہ دا نام لے، ہر پاسے کافر ہی کافر، کافر ہی کافر، غیر مسلم۔ تو داتا علی حجویری رحمت اللہ علیہ نے قدم رکھیا، آپ نے لوگاں نو دین والے پاسے لایا، کلمہ پڑھایا اور محمد مصطفیٰ دا غلام بنایا۔ ساڈے آبا اجداد انساناں تے ولیاں دا بہت بڑا احسان ہے۔ اگر ولی نہ آندے تو اے خطے، اے علاقے اسی طرح یہ لوگ غیر مسلم ہوندے۔ انہاں دیاں رونقاں، انہاں دے گھر دے اندر بہاراں، اور پھر سرکار دی آمد دا جشن، سرکار دا میلاد، یہ سارا کچھ یہ جو ملیا، بہاراں ملیاں، یہ انہاں ولیاں دا صدقہ کر کے ملیاں نے۔ ہر بندے دی ہسٹری پڑھو تسی، وہ تقریباً کوئی 6ویں 7ویں لڑیے چ جا کے نا جی اس دی آبا و اجداد جڑے نے وہ غیر مسلم نے۔ کئی تو پہلے جلدی کام مک جاندہ ہے، اور کئیاں دا 7 8 یعنی نسلاں پھر اگے جا کے غیر مسلم شروع ہو جاندے نے۔ کئی ایسے بھی نے جنہ تے رب نے بے بہا کرم فرمایا۔ تو اسلام دیا بہاراں ایک کلمہ شریف دا نصیب ہونا، مسجداں بحال ہونیاں، مسجداں آباد ہونیاں، مسجداں بنانیاں، یہ ساریاں بہاراں اے اللہ دے ولیاں دا کرم ہے، انہاں دا احسان ہے مسلماناں تے۔ انہاں اپنا علاقہ چھڑ کے دوسرے علاقے دے اندر صرف رب دے دین دا کام کیتا ہے۔ وہ کہندے نہیں کہ پہلے کام پھر نام، پہلے کام پھر نام۔ حضور داتا علی حجویری رحمت اللہ علیہ دے تقریباً کوئی
900 تے 80 سال ہونے والے چھڑ دیو ہو جائے گی 900 تے 80 سال ہونے والے نے آپ نو دنیا تو وصال کیتے ہیں لوگ اج بھی انہاں نال محبت فرماتے ہیں کوئی رشتہ کوئی یاری دوستی کوئی قبیلہ داری کوئی کچھ نہیں ہے لوگ انہاں نال پیار فرماتے ہیں جوک در جوک لوگ دور دور چل کے آپ دے عرس مبارک تے آندے نے ایک حدیث دے حوالے نال امام الانبیاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دا ارشاد پاک ہے کہ اذا احب اللہ سرکار علیہ الصلوۃ نے فرمایا کہ جدو اللہ تعالیٰ کسی بندے نال محبت فرماندا ہے ایویں نہیں اللہ تعالیٰ کسی نال محبت فرماندا پہلے بندہ اپنے رب دا قرب حاصل کرتا ہے پھر اللہ تعالیٰ اپنے بندے نال محبت فرماندا ہے اور جدو اللہ تعالیٰ محبت فرماندا ہے تو پھر جبریل علیہ السلام نو آرڈر فرماندا ہے کہ جبریل میں فلانے بندے نال محبت کرنا میں رب ہاں بے نیاز ہاں علا کل شین قدیر ہاں میں محبت کرنا لہذا تم ہی محبت کر پھر جبریل علیہ السلام اس اللہ دے بندے نال محبت فرماندے نے میکائیل علیہ السلام اسرافیل علیہ السلام اسرائیل علیہ السلام اور پھر رب کعبہ دوسرا آرڈر فرماتا ہے کہ جبریل سارے آسمان دے فرشتیاں تے اے ندا کر دے آرڈر سنا دے کہ رب کعبہ فلانے بندے نال محبت فرماندا ہے اے فرشتیو تسی بھی اس بندے نال محبت کرو پھر فرشتے اس بندے نال محبت کر دینے پھر زمین تے رب کعبہ فرماندا ہے کہ زمین تے جبریل چکر لا اور لوگاں دے جڑے دل نے نا انہاں وچ ویکھ کہ کیڑے کیڑے دل میرے ولی دی محبت دے قابل نے اور انہاں دلاں دی اندر میرے ولی دی محبت اجاگر فرما دے اور پھر اللہ دے ولی دی محبت انہاں دلاں دی اندر رکھ دیتی جاندی ہے جڑے جڑے دل اللہ دے ولی دی محبت دے قابل ہوندے نے اللہ اکبر اللہ اکبر جدو ولی دی محبت رکھ دیتی جاندی ہے تو پھر انہاں وچ کوئی رشتہ داری نہیں ہے کوئی قبائل داری نہیں ہے کوئی کچھ نہیں ہے صرف اللہ تعالیٰ اپنے بندیاں نو چندا ہے کہ کیڑا کیڑا بندہ میرے ولی دی محبت دے قابل ہے اور پھر محبت اس دل دے اندر جبریل علیہ السلام پا دیندا ہے اس دا مطلب یہ ہویا کہ جیڑا اللہ دے ولی نال محبت کرتا ہے رب کعبہ نے انہوں چنیا ہے رب کعبہ نے انہوں چنیا ہے اور جیڑا اللہ دے ولی دے دربار تو روک دے اللہ دے ولی دے دربار تے نہیں جاندہ اس دا مطلب یہ ہویا کہ اس دل دے اندر رب کعبہ نے محبت پائی نہیں ہے اللہ اکبر اللہ اکبر امام الانبیاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سرکار علیہ السلام نے فرمایا کہ اللہ نال محبت دی نشانی اور محبت دی علامت وے کہ بندہ اللہ دے ذکر نال محبت کرے اللہ نال محبت دی نشانی اور علامت وے کہ بندہ اللہ دے ذکر نال محبت کرے اور اللہ نال بغض اس دی نشانی اور علامت وے کہ بندہ اللہ دے ذکر تو دور رہے ذکر کیے نبی اللہ دا ذکر
علی اللہ دا ذکر، ولی اللہ دا ذکر، مومن اللہ دا ذکر، نماز اللہ دا ذکر، رمضان اللہ دا ذکر، اذان اللہ دا ذکر، حج اللہ دا ذکر، عمرہ اللہ دا ذکر، اے سارے ذکر جڑے نے پتہ لگیا کہ ولی دا ذکر جڑا کرے جڑا سنے، پتہ لگیا کہ ولی دا ذکر سننا، ولی دا ذکر کرنا اللہ نال محبت دی نشانی ہے، اور ولی دا ذکر نہ کرنا، ولی دا ذکر نہ سننا، سمجھ لو کہ اللہ نال بغض دی نشانی ہے۔ تو پھر بندہ اپنا محاسبہ کرے کہ میں کیڑے دائرے کھڑا کہ جڑے اللہ نال، اللہ دے محبوب نال، اللہ دے ولیاں نال محبت کر دینے، میں اس دائرے دی اندر ہاں یا اس دائرے تو باہر ہاں۔ یہ بندے نو اپنے آپ نو خیال کرنا چاہیے۔ بہرحال امام الانبیاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دا ارشاد پاک ہے کہ محبت دی علامت تے نشانی ہے یہ کہ اس نے ذکر نال محبت کرے، اور بغض دی نشانی ہے کہ اللہ دے ذکر نال محبت اور بغض رکھے، اس تو دور رہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ جڑے لوگ اللہ دے ولیاں تو روک دینے، دربار تو روک دینے، انہاں نال اچھے تعلقات انہاں دے نہیں، اچھے خیالات انہاں دے نہیں، اللہ رب العزت انہاں دی سنگت تو محفوظ فرمائے، اللہ تعالیٰ ولیاں دی سنگت عطا فرمائے۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین، رب کعبہ نے خود فرمایا اے ایمان والیو اللہ کو ڈرو، اور جڑے اللہ دے پیارے دوست نے نا انہاں دی سنگت اختیار کر لو، انہاں دے گروہ کے اندر شامل ہو جاؤ، انہاں دی جماعت کے اندر شامل ہو جاؤ، انہاں دے اجتماع کے اندر شامل ہو جاؤ۔ پھر پتہ لگیا کہ رب کعبہ چاہندہ ہی ہے، اگر تسی میری پناہ چاہندے ہو، میرا کرم چاہندے ہو، میریاں نوازشہ چاہندے ہو، میری رحمت چاہندے ہو، میرے ولیاں نال محبت کرو، مینوں راضی کرنا چاہندے ہو، تسی چاہندے ہو کہ رب راضی ہو جائے، فرمایا میرے ولیاں نال محبت کرو، میرے ولیاں دا ذکر کرو، میرے ولیاں دا ذکر سنو۔ نبی دا ذکر کریے تے رب کعبہ گناہ مٹا دیندہ ہے، نبی دا ذکر کریے رب کعبہ گناہ مٹا دیندہ ہے۔ اگر نبیاں دے امام دا ذکر کریے تو پھر رب کعبہ کتنا کرم فرماندہ ہوئے گا۔